اللہ تعالیٰ فرمانے نے الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ تعالیٰ فرمانے نے خبردار دلاں دا سکون میرے ذکر دے اندر ہے، دلاں دا سکون میرے ذکر دے اندر ہے، تھوڑے دل نو راحت ملنی ہے، سکون ملنا ہے، تھوڑے دل نو جناب امن ملنا ہے، تحمل ملنا ہے تے میرے ذکر نال ملنا ہے۔ الا بذکر الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ سونے اسی تیرا ذکر کرے نا تو کی ملے گا؟ رب آندا میں اپنا دیدار کراواں گا، اپنے محبوب دی زیارت کراواں گا، میں اپنا تانوں بندہ بنا لاں گا، نہ تانوں گھر دی فکر رہ گی نہ باہر دی، میں فرشتے نازل کراں گا جڑے تواڈے گھر دی راکھی بھی کرن گے، تواڈے رزق دے اندر برکتاں پا دیاں گا، عمر دے اندر برکتاں پا دیاں گا، علم دے اندر برکتاں پا دیاں گا، بس تسی مینوں یاد کرو میں تانوں یاد کراں گا۔ سبحان اللہ، اللہم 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 اللہم